آہ تھیٹر آ گیا لوکاں وچ۔ آہ ڈنگ رواج با ٹردے پھردے نیں تھیٹر لوکاں وچ ہن۔ لوکاں چ تھیٹر آیا تے بندہ اوہدا مڑو گیا کوئی نہ۔ مالک جیہڑا ای اوہن سوڑ بنی، بئی گھاٹا پیا پوندا اے، اوہن کسے مت دتی بئی جمعے والا جیہڑا اے نا، مولوی توں اعلان کروا۔ اس چارا نے بجھ گھتے مولوی کول۔ جی، السلام علیکم مولوی صاحب۔ وعلیکم السلام۔ مولوی صاحب، او آہ کاروبار لے کے آیا سوں تہاڈے لوکاں چوں، تے ہائے گھاٹا پیا پوندا۔ آہ مہربانی کرنی اے، ہک مسیتی چ نا اعلان کرنا اے جمعے والے دیہاڑے۔ مولوی کڑین لگا نا، اس ہولی جنج بوڈھے چ وڈے نوٹ رچکا اے، اس آکھیا، جی، اے بھئی اے تے بھلے والی گل اے، میرے جیہے جد تک بھکھے پئے مردن تے تسی اعلان کرنا، کے وینا اے؟ آہ میں کجھ جی نذرانہ بھی آندا اے۔ مولوی نوٹ وڈیرڑے ویکھے نا، تے مولوی ڈھلڑا ہو گیا، اس اوہدے کول گل بات پچھ لئی۔ جمعے والے دیہاڑے ہن جتلے اخیر تے مجمع بھری رہیا نا، اوتلے مولوی مجمع نال کڑی گیا۔ اس آکھیا، کوڑے ہو، مسیتی آلے پاسے تے تہانوں موت پوندی اے۔ آہ ساری تقریر میں کر رہیا سی تاں آئے ہو۔ آہ پہلے تے 10 بندے بیٹھے ہن۔ تے آہ جیہڑا لوکاں چ تھیٹر لگا کھڑوتا اے، او ہن تہانوں پتہ جے اے، بہت چھنا بھی اے، پارو بھی اے، او جیہڑے جیہڑے ناں ہن، او سارے گن چھڈے۔ تے تہانوں ساریاں نوں پتہ اے، او ترے شو پئے چلیندے نیں۔ بئی پہلو سویرے ہک 9 توں 12 چلیندے نیں، 3 توں 6 دوجا چلیندے نیں۔ تے آہ اگوں 9 توں 12 تائیں تریجا، ترے شو پئے چلدے نیں۔ تے ساریاں اوہدا بھج وگنا اے، بئی تہانوں پتہ اے بئی انہاں دوانی سستی لائی ہوئی اے۔ آہ ٹکٹس جیہڑا او چھڑا آہ 50 روپیہ پئے لیندے نیں۔ تے تسی دو دن نال ہور بھی لئی وینے نو، بئی کیہڑا ایڈا ٹکٹ نال بھر چھڈساں گا کہ؟ تے کوڑے او، مسیتی والے پاسے تہانوں موت پوندی آ۔ مولوی دو ترے واری نا پرتا پرتا کے اوہدا اعلان کیتا، انہاں نوں جھڑکے تے نال او جیہڑیاں اداکاراں انہاں دے نام بھی دسے، شوآں دے ویلے بھی دسے تے نال انہاں دے ٹکٹ بھی دسے، بئی بڑا سستا لگا ہویا اے۔ لے بئی مولوی دا اعلان ہو گیا۔ راتی 9 وجے والا انہاں دا شو ٹوپے یار ہو گیا۔ اوتھے مڑو جا لبھے کوئی نہ۔ ایہی نہ دنو بس سپ بھی مر ونجے تے لٹھ بھی بچ ونجے۔ اے ساڈے اوانڈھ گوانڈھ نا کئی بندے ہوندے نیں، کئی سیانے ہوندے نیں، بئی او اپنے سیانپ وچ کردے پئے ہوندے نیں، بئی اپنا جان بھی نہیں ہون دیندے تے اپنا کم بھی کر لیندے نیں۔ کئی شرارتی ہوندے نیں، او اگلے نوں پتہ بھی نہیں لگن دیندے، بئی تیرے بیلی آں کہ دشمن آں، تھلیوں داتری بھی واہ چھڈدے نیں۔ اے اکھان گویڑا تائی، بس سپ بھی مرے تے لٹھ بھی بچے۔ تے نال پچھے میں تہانوں گل سنائی اے، بئی جیہڑی جائی توں آہ قصہ ہوڑنا ہوندا اے، اس جائی توں ہی سیانے گل کرا کے نا اگاں لگ ویندے نیں۔ تے اے آہ جیہڑا سوشل میڈیا نا، اے انج ہی ہویا پیا۔ بئی بندیاں نوں پتہ ہی کوئی نہیں ہوندا، بس اسی کے کم پئے کردے آں، کدے کن کم پئے کردے آں۔ او آپے ٹرینڈ سمجھ کے لگے ہوندے نیں تے پچھے سرمایہ دار جیہڑا نا، او اوہدے توں اس گل تے محنت پیا کرویندا ہوندا اے تے دسدا شسدا بھی او کوئی نہیں۔ تے آہ بنے ودے آں، مڑ انسان نکھیڑا بھی نہیں ہوندا، مڑ بھجدے ہی وتنے۔ جیندے وسدے رہو، جگ جگ جیو، حیاتیاں مانو، چڑھدی کلا، سب دی خیر، سب دا بھلا، رب راکھا۔